پڑھ کلمہ دل وچ بغض رکھے تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے گندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ تے کیتی خدمت نہ جوندیاں ماپیاں دی مویا ڈھونگر چان دا کی فائدہ جدو زندہ سن بھوکنا پیاس پچھی مویا رون قرلان دا کی فائدہ تے کول بے کے حال پچھیا نہیں مگروں دیکھاں چڑھان دا کی فائدہ یارو ماپے جیتے تے گئے ناراض او تے کعبے جان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین کا بہت شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر درس قرآن پاک دے سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا مسجد امام خطیب مولانا حافظ ابتسام الہی صاحب محترم حاجی محمد شریف صاحب دیگر نمازی جماعتی احباب اہل محلہ اللہ رب العالمین سب سے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے پورے سال دندروں رمضان نالو بھی زیادہ افضل ایام جو اللہ رب العالمین نے شانو عطا فرمائے جنہاں نو عشرہ ذوالحج کیا جاندہ اتنے عظیم ایام نے نبی پاک علیہ السلام نے ان ایام نو افضل بھی کیا ہے اعلیٰ بھی کیا ہے اور رب دے محبوب ایام بھی کیا ہے ان ایام کے اندر زیادہ تو زیادہ اللہ رب العالمین دی عبادت تلاوت سخاوت صدقہ خیرات اور ان دنوں کے اندر ایک دن ایسا ہے جنہوں یوم عرفہ 9 ذوالحج کیا جاندے اس دن دا جڑا بندہ روزہ رکھ دے اللہ رب العالمین نو اتنا پیارا لگتا ہے اللہ 2 سال دے گناہاں نو معاف کر چھڑ ایک سابقہ تے ایک آن والا سال یعنی ایک دن دا روزہ تے 2 سال دے گناہاں دی معافی اللہ رب العالمین شانو توفیق عطا فرمائے اور اے عشرہ ایسا عشرہ اے دے اندر ہی اللہ رب العالمین نے حج رکھے انہاں دنوں دے اندر ہی قربانی یعنی تمام عبادات اس عشرے دے اندر کٹھنے ہو جاندیاں نے اور تسی اس بابرکت ایام دے اندر اللہ دے گھر دے اندر اس مجلس دے اندر بیٹھے ہو جس مجلس دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر اس ارادے نال آندا ہے میں دین دی خیر دی قرآن و حدیث دی کو بات سکھن سکھان واسطے جا رہے ہیں رب تعالیٰ نو اتنا پیارا لگتا ہے اللہ رب العالمین انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ دے ماشاءاللہ تسی دین سکھن ہی آئے ہو دین سکھن سکھان واسطے آئے ہیں میرا یقین ہے نبی پاک نے فرما دیتا ہے تے ساڑھے نامہ عمال دے اندر حج دا ثواب لکھ دیتا گیا کو الحمدللہ
ہڈ دے دن چل رہے نے، ویسے تے بندہ اتنے جاندا ہے 15-20 لاکھ روپیہ لگا کے ہڈ دے تمام ارکان اچھے طریقے نال بھی ادا کرے، پھر بھی بندہ یقین نال نہیں کہہ سکتا کہ میرا حج قبول ہویا کہ نہیں۔ لیکن جڑا بندہ اس نیک ارادے نال اللہ دے گھر مسجد دے اندر آ جاندا ہے دین سیکھن واسطے، اللہ رب العالمین انہوں حج دا ضرور ثواب عطا کردے نے، کیونکہ نبی پاک نے فرما دیتا ہے اس واسطے اپنیاں اولاداں نوں مساجد دے نال جوڑو، مسجد دے اندر آن، قرآن سیکھن، حدیث سیکھن، قرآن و سنت دیاں باتاں یاد کرن۔ تے تسی بھی میرے وال توجہ کرو، دھیان میرے وال کرو بھائی، تسی بھی مسجد دے اندر آندے ہو، جمعہ پڑھن واسطے آندے ہو، ارادہ کر کے آیا کرو کہ اسی کچھ نہ کچھ سکھ کے جانا ہے۔ اللہ دی قسم جدوں اس نیت نال اسی مسجد وچ آواں گے نا، پھر سانو دین یاد رہے گا۔ علماء جو مسائل بیان کردے نے، قاری صاحب جمعے دے اندر جو تقریر کردے نے، وہ ساڈے ذہن دے اندر نقش ہو جائے گی۔ اللہ رب العالمین سانو اپنے گھر مساجد دے نال سچی محبت نصیب فرمائے۔ نوجوان بیٹھے نے، جدید دور ہے، سوشل میڈیا دا دور ہے، بڑے بڑے پیکج لاندے ہو، کوئی 100 GB دا پیکج لاندا ہے، کوئی 50 GB دا، کوئی 30 GB دا، کدی اے مسجد والا بھی پیکج لا لیا کرو، آیا کرو فجر دی نماز با جماعت ادا کریا کرو۔ قاری صاحب نے کیا کرو، قاری صاحب آج اسی قرآن پاک دی آیت دا ترجمہ سن کے جانا ہے، نبی پاک دی حدیث دا ترجمہ سن کے جانا ہے۔ اللہ دی قسم بندہ ایک آیت بھی سیکھ کے چلا جاندا ہے تے اس آیت سیکھن سکھان دا بھی ثواب ہوندا ہے تے حج دا بھی ثواب ہوندا ہے۔ اللہ سانو دین سیکھن دی توفیق عطا فرمائے۔ میں قرآن پاک دے 2 مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کیتی تے دونوں مقامات دے اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دے اسلام دا تذکرہ فرمایا، انہاں دے مسلمان ہون دا تذکرہ فرمایا۔ ویسے سارے نبی مسلمان، اسی سارے نبی پاک دے امتی مسلمان، ہر بندہ اپنے آپ کو وہابی، دیوبندی، بریلوی کسی بھی مسلک نال تعلق ہے، وہ کہندا ہے میں مسلمان ہاں، کوئی خطیب ہے وہ کہندا ہے میں مسلمان ہاں، کوئی امام ہے وہ کہندا ہے میں مسلمان ہاں، کوئی ڈاکٹر ہے وہ کہندا ہے میں مسلمان ہاں، کوئی وکیل ہے، کوئی جج ہے، کوئی پروفیسر ہے، الغرض کوئی بھی بندہ جنہیں نبی پاک دا کلمہ پڑھے وہ اپنے آپ کو مسلمان کہلاندا ہے۔ مسلمان اپنے آپ کو کہلانا ہور گل ہے، صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام دی عظمت تو اللہ فرماتے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما، فرمایا ساڈے ابراہیم نہ یہودی سن نہ عیسائی سن بلکہ کی سن مسلمان۔ اپنے آپ کو مسلمان کلوانا اے کوئی بڑی کمال دی بات نہیں، کمال ہے کہ حضرت ابراہیم نو رب مسلمان کہہ رہے ہیں۔ تے مسلمان دا معنی پتہ کی ہے؟ مطیع اور فرما بردار، یعنی جو رب دی طرفوں آرڈر مل گیا نا حضرت ابراہیم نے کر کے وکھا لیا۔ اسی بھی مسلمان نا، کلمہ بھی پڑھے ہیں، مسلمان بھی ستانے ہیں، تے رشوت بھی لینے ہیں، مسلمان بھی ستانے ہیں، سودی کاروبار بھی کرنے ہیں، مسلمان بھی ستانے ہیں، تے 2 نمبری بھی کرنے ہیں، مسلمان بھی ستانے ہیں، اپنے بھراواں دے ہاتھ بھی کھادی جانے ہیں، مسلمان بھی ستانے ہیں، اپنیاں بھیناں دی وراثت تے قبضہ بھی کر کے بیٹھے ہیں۔ ہے مسلمان نے شراباں دے شوقین نے، ہے مسلمان نے مجریاں دے شوقین نے، ہے مسلمان نے ڈرامے تے فلماں دے شوقین نے، اے کوئی اسلام نہیں۔ مسلمان بننے تے حضرت ابراہیم علیہ السلام جیسا بن، اللہ دی قسم ادھروں رب دا حکم ہوندا سی، اللہ دے خلیل مسلمان یعنی فرما بردار بن کے وکھا دیندے سن۔ اس واسطے اللہ رب العالمین نے انہاں دی اس صفت نو قرآن پاک دے اندر بیان فرمایا۔ حبیب کریم جناب محمد صلی اللہ، درود پاک پڑھو صلی اللہ، اونچی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ وہ بندہ بڑا بڑا کنجوس ہے، بخیل ہے، جدے سامنے نبی پاک دا ذکر کیتا جائے تے سونے دا نام سن کے درود پاک نہ پڑھے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔
اللہ فرماتے ہیں جنوں اسی اپنے ابراہیم نو کہا ابراہیم نتی ہو جا فرما بردار ہو جا مسلمان بن جاؤ اللہ دی قسم کوئی بھی موقع ہے اللہ دے خلیل کہتے نے اسلم تو لرب العالمین اللہ میں تیرے واسطے فرما بردار ہو گیا یعنی آگ دے اندر چھلانگ لگانی پہ لگا دی اللہ دے خلیل ڈولے نہیں رب دے پیغمبر نے وقت دے خاکم دے سامنے کلمہ حق کہنا پہ آتے کہہ دیتا ہے باپ دے سامنے کلمہ حق کہنا پہ آتے کہہ دیتا ہے وطنوں میں وطن ہونا پہ آئے تے ہو گئے ہر قدم قدم تے اللہ رب العالمین دیا فرما برداریاں کیتیاں اس عظیم خستی دی سیرت دے جس پہلو نہیں چھوڑیا جائے اللہ دی قسم عظیم تے مثالی نگران دے لیکن آج دے درس دے اندر میں تو صاحب آپ دے سامنے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نو باخصیت باپ کو آج سامنے پیش کرنا چاہنا کیونکہ آج ساڑھے معاشرے دے اندر باپ اپنی ذمہ داریاں بھول گیا ہے مسلمان ہون دے ناتے باحثیت باپ کیویں دا ہونا چاہیے حضرت ابراہیم علیہ السلام نے دسیا ہے سب تو پہلی بات اللہ تعالی نے جنوں باپ بنائے انہوں چاہیے اللہ تعالی کو دعا کرے سب تو پہلا اولاد دے معاملے دے اللہ تعالی کو منگنا چاہیے رب قبلی من الصالحین اللہ دے خلیل نے اولاد دے معاملے دے اندر سب تو پہلا اللہ تعالی کو دعاواں کیتیاں اللہ سونیا اولاد عطا کر تے نیک اولاد عطا کر اللہ تعالی کو دعا کرنی چاہیے تے نیک اولاد منگنی چاہیے اللہ دے سارے نبیاں نے رب کول منگی ہے تے نیک اولاداں منگیاں نے اللہ دے پیغمبر نے حضرت زکریا علیہ السلام بڑھاپے دے اللہ کو دعاواں کیتیاں اللہ دا قرآن کہندا ہے ہنالک دعا زکریا ربا قال ربی هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء اللہ کو دعاواں کیتیاں اللہ اولاد دے تے پکیزہ دے نیک دے پھر اللہ تعالی نے اولاد عطا کیتی تے کیویں دی عطا کیتی قرآن بیان کر دے فنادت الملائکۃ وهو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ سجدا وحصورا ونبیا من الصالحین اللہ دے پیغمبر زکریا نے اولاد منگی تے نیک منگی اللہ نے پھر بیٹا نیک عطا فرمایا اس باپ دے باخصیت دے باپ جنہاں نو اللہ نے اولاداں عطا کیتیاں نے او بھی دعا کریا کہ اللہ ساڈیاں اولاداں نو نیک بناؤ تے جنہاں کوئی اولاد کوئی نہیں انہاں نو چاہیے اللہ کو دعا کرے رب ہب لی من الصالحین حضرت ابراہیم دا طریقہ ہے ایتھے ابن ماجہ دی روایت بھی پیش کرنا چاہواں گا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ان مما یلحق المؤمن من عملہ وحسناتہ بعد موتہ نبی پاک فرماتے ہیں مومن بندے دے کچھ عمل ایسے نے جو دے فوت ہون تو بعد ہی دے کام آندے نے انہاں عمل ساتھ عمل نبی پاک نے حدیث دے اندر بیان فرمائے انہاں وچوں ایک عمل ہے نبی پاک فرماتے ہیں وولدن صالحن ترکا وولدن صالحن ترکا بندہ اپنے ترکے دے اندر پویں کوٹھیاں نہیں چھڑ کے جاندا بندہ اپنے ترکے دے اندر پویں بنگلے نہیں چھڑ کے جاندا بندہ اپنے ترکے دے اندر پویں پیڑیاں مربے تے بینک بیلنس نہیں چھڑ کے جاندا بندہ اپنے ترکے دے اندر کو سونا چاندی نہیں چھڑ کے جاندا بلکہ
کی چھڑ کے جاندے نیک اولاد چھڑ کے جاندا ہے بندے واسطے صدقہ جاریہ بن جاندی بندہ قبر دے اندر لیٹے ہوندے بیٹا نماز پڑھ دے ادا ثواب اللہ قبر دے اندر ماپیاں نوں عطا کر دیندا ہے بندہ قبر دے اندر لیٹے ہوندے بیٹا قرآن پاک دی تلاوت کر دے اللہ ادا اجر ماپیاں نوں قبراں دے اندر عطا کر دیندے بیٹا قربانی کر دے اللہ قربانی دا ثواب قبر دے اندر ماپیاں نوں عطا کر دیندے بیٹا عمرے تے حج کر دے اللہ قبر دے اندر ثواب عطا کر دیندے اس واسطے اولاد منگنی ہے تے اللہ کولوں کیڑی منگنی ہے نیک منگنی سیانے کہندے نا اولاد ہوئے تے نیک ہوئے ورنہ بندہ اونترا ہی چنگا ہے جڑی بری بدنیک اولاد ہے اودا کی کرنے میں تانوں ایک واقعہ سناواں چھوٹا جہا پھر گل اگے چلانے ہاں گجراں والے دا ایک واقعہ بڑا وائرل ہے ایک بزرگ نے 55 سال یا 60 سال عمر ہے ایک دن تہجد دا ٹائم ہے مسجد دے اندر بیٹھے سسکیاں تے ہجکیاں نال رو رہے سن تے قاری صاحب چلتے آئے بابا جی کیوں پہ روندے ہو تو پریشانی ہے میں دسو میں تہاڈی معاونت کراں کہن لگے پترا تیرے معاونت کرن دی گل نہیں میں روندا اس واسطے پیاں میں اپنی نسل برباد کر چکیاں واں کی بنیا کہن لگے 30 سال سعودی عرب دے اندر گزار کے آیا واں تے ہن پاکستان دے اندر آ گیا واں اپنے بچیاں واسطے 30 سال دیارے غیر دے اندر سعودی عرب دے اندر گزار کے آیا ہن تہجد ٹائم اٹھنا نا تے موٹر چلانا پمپ چلانا تے میرے بیٹے اٹھ کے مینوں جھڑکا مار دے نے ابا تہجد ویلے اٹھ کے تو ساڈی نیندر خراب کرنے اللہ اکبر کی فائدہ ہے ایسی اولاد دی خاطر پردیس کٹن دا کی فائدہ ہے ایسی اولاد دی خاطر تکے کھان دا کہ تہجد ٹائم باپ اٹھے تے اولاد نوں چنگا نہ لگے اللہ اکبر اس واسطے ویر سنیا اگر اپنی اولاد واسطے رب کولوں کچھ منگنے تے نیکی منگیا کر انہاں واسطے تے نیکی نماز منگیا کر اللہ اکبر پہلی بات حضرت خلیل حضرت ابراہیم علیہ السلام نے اپنی اولاد واسطے اللہ کو نیکی منگی یعنی نیک اولاد منگی اور دوسری بات توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ گوڑے چھاڑ کے ذرا درود پاک پڑھو یہ مسجد دے ادب دے خلاف ہے گوڑے پکڑ کے بہنا رحمت کائنات جناب محمد بولو ذرا کہ من المحبت درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگے گے سارے زمانے نو محبت حق سبحان آیا کل نبی رسول اللہ بڑھ کے کل نبی رسول اللہ بڑھ کے ساڈا پاک نبی سلطان آیا رکھو سبحان اللہ اینج کام نہیں چلنا ذرا اچھی کو سبحان اللہ رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسول اللہ بڑھ کے ساڈا پاک نبی سلطان آیا رنگ لگیں گے سارے زمانے نو ظلمت جہالت ہوئی ختم آیا جگیتے سونا شاہ امم ظلمت جہالت ہوئی ختم آیا جگیتے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے پڑھ کا بیٹا نگران آیا رنگ لگیں گے سارے زمانے نو سونے لرے گا نہ سونا شان و سیجیا کسے نہ پایا نبی پاک ورگا کوئی آیا کوئی آنا جنہ دا ایمان ادھرا محبت سجا چکے کو سبحان اللہ سونے واری گا نہ سونا
شان سجیاں کسے نہ پائے جس دی تعریف توصیف دلی جس دی تعریف توصیف دلی عرشاں تو رب دا قرآن رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے بخاری پاک کی روایت ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ تعالی نے بڑھاپے دے اندر بیٹا یعنی حضرت اسماعیل عطا فرمائے نا تے اپنے بیوی بچے نو نال لے لیے جتھے اج بیت اللہ دیاں رونقاں تے بہاراں لگیاں نے اللہ دے خلیل نے ایک درخت دے نیچے اپنے بیوی بچے نو بٹھائے تے آپ واپس مڑ پے اج چلدیاں پہاڑی دی اوڑ دے اندر پہنچے نا مڑ کے ویکھیا لال نظر نہ آیا او اللہ دے پیغمبر جڑے اگ دے اندر چھلانگ لگان لگیاں نہ ڈولے او رب دے پیغمبر جڑے وطنوں بے وطن ہون لگیا پریشان نہ ہوئے اج پتر نظر نہیں آیا اللہ دے خلیل نے ہاتھ چک لینے تے کہتے نے ربنا انی اسکرت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا ليقيم الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ہاتھ چک لے باپ نا اللہ دی قسم باپ ایک ایسی ہستی ہے جڑی اپنی اولاد نال بلوز پیار کردا ہے اللہ جڑا آپ نوکر بن کے پتر نو افسر بنانا چاہندا ہے آپ مزدوریاں کر کے پتر نو کرسی تے بٹھانا چاہندا ہے آپ ٹٹیاں جتیاں پہن کے پتر نو نویں شوز پوانا چاہندا ہے آپ پرانے کپڑے پہن کے پتر نو نویں جناب کپڑے پہنانا چاہندے اللہ نے باپ دا کلیجہ انجدہ رکھے میں تے کہتا ہوں نا کائنات نے لوگوں باپ بھی پیار کرتا ہے ماں بھی پیار کرتی ہے بس باپ تے ماں دی محبت دا فرقے وے جتو ماں نو پیار آندہ ہے اپنے بچے دا مکھا چوم لیندی ہے جتو ماں نو پیار آندہ ہے اپنے بیٹے نو سینے لگا لیندی ہے جتو باپ دا پیار دیکھنا ہوئے تے شکر دو پیر دی اندر کپڑے چڑھ 48 دا گندہ تے باپ مزدوریاں کرتا پھر دے ایتا پسینہ اپنی اولاد پر محبت ہے گرمی کے اندر محنتاں اولاد پر محبت ہے اللہ اکبر اللہ دے خلیل کولوں بیٹے دیاں جدائیاں برداشت ہویاں اللہ کولوں دعاواں کیتیاں اللہ سونیا اس وادی غیر ذی زر دے اندر جتھے نہ دکانے نہ مکانے نہ میرے بیوی بچے تو علاوہ اور کوئی انسان ہے اللہ میں اس جگہ پہ اپنے بیٹے نو اس واب تے چھڑ کے جا رہے ہواں اندہ بیتک المحرم اللہ یہ میں نو مول بڑا سونا لگیا کیونکہ قریب تیرا گھر بیت اللہ ہے ایتھے چھڑ کے جان دی وجہ ہے کہ ایتھوں دا مول بڑا سونا ہے ایتھوں دا مول بڑا سونا ہے مفسرین نے لکھے ہے کہ اولاد دے واسطے ماں باپ واسطے ضروری ہے کہ انہوں اچھا ماحول دیتا جائے اگر ماپے چاہتے ہیں نا کہ آن والی انہوں نے ایسے ماحول میں رکھنا چاہیے جتے قرآن دے مراکز موجود ہون جتے حدیث دی تعلیم دیتی جاندی ہوئے جتے مساجد موجود ہون جتے نیکی دا غلبہ ہوئے جتے نیکی عام ہوئے تے ایسی جگہ تو اپنی اولاد نو بچانا چاہیے جتے شر عام ہوئے جتے فتنے عام ہون جتے بے حیائی دے اڈے عام ہون جتے فلمہ ڈرامے مجرے گانے عام ہون جتے کس کو فجور دے اڈے ہون اتھوں اپنی اولاد نو بچانا چاہیے اور غصہ نہ کرے آجے میں تھوڑی جی تلک گل کر لگا اسی اپنی اولاد واسطے کیویں دے ماحول دا انتخاب کیتا ہے
کیسا ماحول مہیا کیتا ہے اپنی اولاد نو؟ نماز والا ماحول دیتا ہے۔ سب تو پہلا اسی اپنا گھر ویکھ لیے، ساڈے گھر دے اندر نماز دا ماحول ہے، ساڈے گھر دے اندر تلاوت دا ماحول ہے، ساڈے گھر دے اندر حیا دا ماحول ہے، ساڈے گھر دے اندر پردے تے غیرت دا ماحول ہے۔ اگر تے ساڈے گھر دا ماحول ٹھیک ہے تے پھر سمجھو ہو سکتا ہے نسل بھی ٹھیک ہوئے، تے اگر گھر دا ماحول ٹھیک نہیں پھر اے بندہ توقع نہیں رکھ سکتا کہ میرے گھر دے اندر تہجد گزار پیدا ہو۔ پھر اے نہیں ہو سکتا بیٹی با پردہ ہوئے، جدوں ماں بے پردے پھر دھی پردے دار ہو سکتی ہیں، جدوں باپ بے نماز دے تے پتر نمازی ہو سکتا نہیں ہو سکتا۔ اللہ دے پیغمبر نے اپنی اولاد واسطے دوسری چیز دا جڑا انتخاب کیتا او کی سی؟ ماحول سی۔ کی سی؟ بولو، سنگ دے ہو، ڈر دے ہو، چک دے ہو، کی سی؟ ماحول دا اللہ دی قسم بڑا اثر ہوندا ہے۔ میں نے تے صحیح مسلم دی حدیث یاد آئی، سنیا جے ذرا امام پیدا کرنا سمجھ آ رہی ہے ویسے ماشاءاللہ او گل سمجھ آ رہی اتوں تے نہیں لنگدی جا رہی، اے نہ ایک گھنٹے بعد تسی کو قاری صاحب مزہ بڑا آیا پر سمجھ نہیں لگی۔ ہاں سمجھ آ رہی نا ماشاءاللہ؟ تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ 99 دے کڑو قتل ہو گئے، 99 قتل ہو گئے، دل کے اندر خیال پیدا ہویا یار مینوں اللہ کولوں معافی منگنی چاہیے، توبہ کرنی چاہیے۔ ایک بندے کولے چلدا آیا کہن لگا میں نے 99 قتل کیتے نے، رب کولوں توبہ کرنا چاہنا، میری توبہ قبول ہوئے گی کہ نہیں؟ کہن لگا تو 99 بندے مار کے تیری توبہ کیویں قبول ہو سکتی؟ اے نے جناب انہوں بھی قتل کیتا، 100 پورے کیتے، لیکن دل دی تڑپے اللہ کو معافی منگنی چاہیے۔ ایک اور صاحب علم بندہ، صاحب فہم بندہ، فہم و فراست دا مالک بندہ انہوں مل گیا، کہنے لگا یار میں توبہ کرنا چاہنا ہوں، مینوں کو حال دسنا۔ ایک کہنے لگا سامنے فلاں بستی ہے اوتھے چلا جاؤ، اوتھے نیک لوگ رہندے نے، انہاں نال رل کے عبادت کرے گا، توبہ کرے گا، اللہ تیری توبہ قبول کر لے گا۔ ہنے نکلے آئے جس بستی چوں نکلے اے برے لوگاں دی بستی ہے، جس بستی وال جا رہی ہے او نیک لوگاں دی بستی ہے۔ ہن چلدیاں رستے دے اندر ٹھڈا لگی ہے، زمین تے گریا، موت واقع ہو گئی، اور جنت دے نگران فرشتے بھی آ گئے نے، جہنم دے نگران فرشتے بھی آ گئے نے۔ جنتی فرشتے کہندے نے اسی لے کے جانے، جہنم دے نگران فرشتے کہندے نے اسی لے کے جانے۔ ہن بحث تکرار ہوگی، اللہ تعالی نے ہن حکم دیتا انج کرو نا زمین دی پیمائش کر لو، جڑی زمین جس جناب جگہ دے قریب ہے او فرشتے اتر لے کر کے چلے جان۔ ہن نے سفر تھوڑا کیتا سی، بریاں لوگاں دی بستی دے قریب سی تے نیک لوگاں دی بستی تو دور سی، لیکن دل دے اندر نیک لوگاں دے کول جان دا ارادہ سی۔ اللہ تعالی دا ارادہ ایڈا چنگا لگے، نیک لوگاں دی صحبت دا اثر ویکھیا جے۔ او ویر سونےو اپنی اولاد نوں شرابیاں تو بچا لو، اپنی اولاد نوں نشیاں تو بچا لو، اپنی اولاداں نوں چرسیاں تو بچا لو، اپنی اولاداں نوں اے افیمیاں تے جناب فلماں تے ڈرامے تے مجرم دے شوقیناں تو بچا لو۔ میں ایک گل کراں ہو سکدا ہے سمجھ آ جائے، میں جنابیاں تے مندر ویکھیا اے او بڑے بڑے قریبی یار جنہاں دے نال 3-3 گھنٹے دیاں فلماں ویندا رہیا اے، جناب تے آ کے کھڑے ہوندے نے تے آوازاں کسن لگ جاندے نے، جلدی کرو لیٹ ہوندی پئی اے یار، کادا جرانا ہے جڑا تیرے جنازے تے آدھا گھنٹہ نہیں کھڑا ہو سکدا، او دی خاطر 3-3 گھنٹے ضائع کردا رہے، او دی خاطر ساری راتاں برباد کردا رہے۔ یہ جڑے جرانے لگا جڑے تیرے واسطے جنازے دے اندر بھی کھڑے ہون تے رو رو کر کے تیرے واسطے دعاواں کرن تے جاندی واری تینوں قبر دے اندر اپنے کھکھاں نہ اتارن، مٹیاں پان تے رج کے تیرے واسطے دعاواں کر کے آن، اپنی اولاد نوں صحبت چنگی دے دے، اپنی اولاد دا ماحول تے سوسائٹی اچھی بنا دے۔ اس اللہ والے نے دل کے اندر ارادہ کیتا نیک لوگوں دی بستی
بستی جندر جانے رب نو ایڈا ارادہ ایڈا چنگا لگے ہیں اللہ نے جڑی زمین قریب سی انہوں حکم دیتا ہے پھل جاؤ جڑی دور سی فرمایا سکڑ جاؤ ایک جلدی فرشتیاں نے نالے اللہ نے صحبت میں کر کے دل جندر اچھی صحبت دا خیال میں کر کے ایک گناہگار بندے نے جہنم تو بچا کے معاف کر کے جنت دا داخلہ عطا کر چھڑے آیا ہے اپنی اولاد نے مول کی دینا ہے اچھا مول دینا ہے کیڑا مول دینا ہے تلاوت والا عبادت والا نیکی والا تقوی والا تے مول کتھوں لبے کتھوں مسجد کتھوں اے اسی مسجد تے آندے اسی آنا ہی نہیں تے مول کتھوں لبنا جے مسجد میں جانا ہی نہیں بہنا ہی نہیں نماز نہیں پڑھنی تلاوت نہیں کرنی نیک لوگاں دے کوڑ نہیں بہنا دسو پھر مول کی نے لبے گا پھر چرشی بڑھنا ہے اولاد شرابی بڑھنا افیمی پینی ہے آئیسی پینی ہے آئیے دو باتاں حضرت ابراہیم قربانی کرنی نا انشاءاللہ جنہاں نے قربانیاں لیاں نے قبول فرمائے قربانی حضرت ابراہیم دی سنت حضرت ابراہیم دی تے اولاد دی تربیت بھی حضرت ابراہیم دی سنت جنہیں قربانی والی سنت ادا کرنی ہے بھی سنت ادا کرنی ہے انشاءاللہ کوئی انشاءاللہ جنہیں قربانی دا جانور ذبح کرنا ہے نا نبی ابراہیم دی سنت سمجھ کے اے میں انشاءاللہ آج تیار کرنا ہے اپنی اولاد دی تربیت بھی کرنی ہے جنہیں حضرت ابراہیم علیہ السلام نے کی تھی میں انشاءاللہ اس تربیت دا اثر سے نتیجہ انتے جا کے بیان کرانگا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک دے اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے دسیا پہلے نمبر تے اللہ تعالی نے حضرت ابراہیم دی اس تربیت دا بیان کیتا حضرت ابراہیم نے اولاد منگی تے نیک منگی پھر انہاں واسطے ماحول دا انتخاب کیتا تے اچھے ماحول دا انتخاب کیتا پھر ماحول اندا بیتک المکرم اندا بیتک المکرم اللہ دی قسم کائنات دے ماحول میں بیت اللہ دے مطاب تو قربان کر دیواں ایڈا سونا ماحول کائنات دے لوگوں دنیا کائنات دے اندر کتے نہیں جے ملدا اج اللہ والے جنہاں نو اللہ نے قبول کیتا اپنے گھر دے اندر کائنات دے رب نے بلایا اللہ سانو یہ ماحول نصیب فرمائے اللہ ساڈیاں نسلاں نو یہ ماحول نصیب فرمائے دعا کر سال گئے میری کہ میں مولا دکھاری جاواں اللہ دے کے کوئی مشکلہ نہیں آمین کہہ دے دعا کر سال گئے میری کہ میں مولا دکھاری جاواں کرامت پچ کی پیواں سم میں رجی رجی کے دل دیئے تمنائیں دل دیئے تمنائیں میں اس نو پورا کریاں دعا کر سال گئے میری کہ میں مولا دکھاری جاواں بابا کا والدہ مدینہ کمیلی والدہ بابا کا والدہ مدینہ کمیلی والدہ جکر منظور سونا اللہ میں حج کا پیدا کریا دعا کر سال گئے میری کہ میں مولا دکھاری جاواں صفا مروہ توڑا میں مانجی غاجی راواں صفا مروہ توڑا میں مانجی غاجی راواں نغایت دے کراری نل ادھر جاواں
اتر جاواں دعا کر سال گئے میری کہ میں مولا تے گھر جاواں جنہاں لوگاں حج کیتا او میرے جملے نو صحیح معنی اندر سمجھن گے اٹھاواں کنکری مزدلفہ تو تے ماراں دا شیطاناں اٹھاواں کنکری مزدلفہ تو تے ماراں دا شیطاناں اس سنت ابراہیمی میں اس نو پورا کریاں دعا کر سال گئے میری کہ میں مولا تے گھر جاواں اے میرے دل دیاں آسانی زمزم دیاں پیاساں ساڈے دل دیاں آساں تے زمزم دیاں پیاساں بھر بھر کے پلا ساکی رج رج کے پلا ساکی بھر بھر کے پلا ساکی میں پی پی کے ٹھار جاواں دعا کر سال گئے میری کہ میں مولا گھر جاواں پہلے نمبر تے اولاد تو اللہ کو منگنی ہے تے نیک منگنی ہے اولاد کو ماحول دینے تے نیکی والا صاف ستھرا اچھا ماحول دینے تے تیسرے نمبر تے اولاد واسطے دعا کرنی ہے انہاں نوں کام کر دیا رہنے صحیح بخاری دی روایت اج نہ کئی بندے کہندے نے حضرت جی میں کوئی پیر نہیں چھڈیا کوئی مولوی نہیں چھڈیا کوئی دم کران والا نہیں چھڈیا اے جنات میرے بچیاں دے پیچھے نہیں ہٹدے اے سایہ میری اولاد نو نہیں چھڑدا میں دساں تانوں طریقہ دساں حضرت ابراہیم دی سنت دساں اللہ اکبر با حیثیت تے پاک با حیثیت تے والدین ساڈیاں ذمہ داریاں صحیح بخاری سیدنا حضرت عبداللہ بن عباس بیان کردے نے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی بیان کردے نے آپ علیہ الصلوۃ والسلام حضرت حسن و حسین نو اللہ دی پناہ دے اندر دیا کر دے یعنی دم کریا کر دے تے آپ فرمایا کر دے تواڈے باپ ابراہیم اپنے بیٹے اسماعیل تے اسحاق نو اے دعا اس جناب جملیاں نال دم کریا کر دے اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وغام ومن کل عین لام جڑا بندہ اپنی اولاد نو انہاں جملیاں نال دم کردا رہندا اللہ شیطان تے شر تو بچا لیندے زہریلی تے مرضیاں چیزاں تو بچا لیندے نظرے بد تو بچا لیندے اپنی اولاد نو دم کریا ہر باپ نو اے دعا جملے یاد ہونے چاہیے ہر ماں نو یاد ہونے چاہیے تے چوتھے نمبر تے اپنی اولاد واسطے ہور دعا کرنی جڑی اللہ دے خلیل نے کیتی پتہ کی دعا کیتی ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امۃ مسلمۃ لک اللہ میں تیرے کول دعا کرنا سانو بھی اپنا فرما بردار بنا کے رکھی تے ساڈی اولاد دے اندروں بھی میری اولاد نو بھی اپنا فرما بردار بنا کے رکھی یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے پاک اتن والا قرآن دستے اللہ دے خلیل نے اپنی اولاد واسطے منگیا تے اسلام منگیا اللہ اکبر رب نے حضرت خلیل علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں نو پتہ کی رنگ لایا اللہ اکبر حضرت ابراہیم نے اولاد واسطے کی منگیا سی اسلام منگیا کی منگیا سی اسلام منگیا سی اللہ دی قسم رب تعالی نے پھر نسل دے اندر محمد رسول اللہ پیدا کیا
صلی اللہ کدی اسی بھی سوچی ہے کدی دعا کی تھی ساڑھی نسل دے اندر محمد گوندلوی جیسا رحمت اللہ علیہ کو پیدا ہو جائے. اسی بھی کدی دعا کی تھی کوئی شیخ القرآن جیسا ساڑھی نسل دے اندر پیدا ہو جائے. اسی بھی کدی دعا کی تھی حضرت علامہ احسان جیسا کوئی ساڑھی نسل دے اندر پیدا ہو جائے. اسی بھی کدی دعا کی تھی مولانا ثناء اللہ امرسری جیسا ساڑھی نسل دے اندر پیدا ہو جائے. اسی بھی کدی دعا کی تھی میر ابراہیم سیال کوٹی جیسا ساڑھی نسل کے اندر پیدا ہو جائے. اللہ اکبر اللہ اولاد واسطے آن والی نسل واسطے دعا کرنی چاہیے. اے حضرت ابراہیم دی سنت ہے. اللہ اکبر اللہ گلاں بڑیاں کن والیاں سن میں دو اور باتاں کر کے انشاءاللہ اجازت لے لیں باقی پھر کسی موقع تے صحیح. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سنہ پاک قرآن پاک نازل فرمایا. سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنی اولاد واسطے باخصیت باپ کی منگیا. فرماتے ہیں رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا. فرماتے ہیں اللہ سانو بھی نمازی بنا دے تے ساڈی اولاد نو بھی سانو بھی نمازی بنا دے تے ساڈی اولاد نو بھی نمازی بنا دے. یاد رکھے آجے غلام آبادیو ملا عثمان غنی جندر رہن والے ہو. اللہ دی قسم جس مسلمان دی زندگی جندر نماز کوئی نہیں وہ دنر نکاح نکام انسان کوئی نہیں. اگر ساڑھے کار جندر ساڑھے بیٹے بیٹیاں نماز نہیں پڑھ دے لوگ کہندے نے ساڑھے کاران دے در جادوے جنات نے ساڑھے کاران دے جناب سایہ ہے. میں کہنا جس کار جندر بے نماز ہے یہ دنر بڑی نوسد کوئی نہیں. اگر کاران دے غربت کٹنا چاندے دے تے اپنے بچیاں نو نمازی بنا دیو خود نمازی بن دے. جتھے نماز ہوندیاں تے غربتاں نہیں ہوندیاں. جتھے نماز پڑھیاں جاندیاں تے فاقے نہیں آیا کر دے. جتھے نماز پڑھیاں جاندیاں نے اوتھے اللہ دی مدد تے رحمتاں دا نزول ہوندا ہے. اپنی اولاد نو نمازی بنانے تے اگلی بات اپنی اولاد نو نیکی دے کماں دے اندر شریک کرنا ہے. اے ویکھو نا حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت ابراہیم اپنے بیوی بچے نو چھڑ کے چلے گئے سن تے کاکے آندے رہندے اپنی اولاد کی خبرگیری کردے رہندے. ایک دن چلدے آئے نا حضرت اسماعیل علیہ السلام زمزم دے پانی دے قریب اپنے تیر درست کردے پے نے. اللہ اکبر بخاری پاک دے الفاظ پڑھ لگا جدوں حضرت اسماعیل نے اپنے بابا حضرت ابراہیم نو آندیاں ویکھیا نا فلما رآہو قام الیہ. اللہ دی قسم باپ میں کے بیٹا ادبن کھڑا ہو گئے. باپ میں کے بیٹا ادبن احترام کھڑا ہو گئے. دیکھ حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے بیٹا بلکہ حدیث پاک دے اگلے الفاظ انج باپ بیٹا گلے ملے نے جویں ایک باپ بیٹا محبت دین ملیا کردے نے. حضرت ابراہیم فرماتے نے بیٹا اللہ دی طرف مینوں ایک حکم ہوئے میرے اس حکم اللہ نے جو حکم دیتا ہے وہ دے معاملے کے اندر تو میری معاملت کریں گا. ابو جی کی حکم ملے آئے فرمان لگے بیٹا اللہ دی طرف حکم ہے اللہ دے گھر بیت اللہ دی تعمیر کیتی جائے. ابو جی میں گادر ہوں اللہ اکبر رب دے خلیل نے دسیے جے آپ نے کیا کر دے ہو تے اپنی اولاد نو نیکی دے اندر شریک کریا کرو. آپ کا جد پڑھ دے ہو تے اپنی اولاد نو نماز تے لگاؤ. آپ تلاوت کر دے ہو تے اپنی اولاد نو تلاوت تے لگاؤ. آپ سخاوت کر دے ہو تے اپنی اولاد نو سخاوت کرم دی ترغیب دلاؤ. اینج کر کے باپ بیٹا اللہ دے گھر بیت اللہ دی تعمیر کر دے پے نے. حضرت اسماعیل پتھر اٹھا کے لے آندے نے حضرت ابراہیم پتھر لگاندے جاندے نے. دیواراں ذرا اونچیاں ہو گئیاں نے او پتھر جن مقام ابراہیم کے آ جاندے. حضرت اسماعیل اٹھا کے لے آئے نے. حضرت ابراہیم اس پتھر تے کھڑے ہو کے بیت اللہ دی دیواراں تعمیر کردے جاندے نے. تے بخاری پاک دے الفاظ میں نبی پاک فرماندے نے اسماعیل تے ابراہیم نالے بیت اللہ دی تعمیر کردے جاندے نے تے نالے کہندے جاندے نے ربنا تقبل
تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ نیکی اساں کر دیتی ہے تے قبول تو کرنی ہے۔ میں درخواست کرنا چاہنا رب دے خلیل حضرت اسماعیل، حضرت ابراہیم تے حضرت اسماعیل، انہاں نال اخلاص والا دنیا تے تانوں نظر کوئی نہیں آئے گا، لیکن اتنا اخلاص ہون دے باوجود بھی اللہ کو دعا کر دینے اللہ ساڈے عمل نو قبول کر لے، کیونکہ اس عمل دا ہی مل پینا ہے جس عمل دے اندر رب دی طرف قبولیت ہوئے گی۔ رب نے قبول کر لیا تے عمل دا مل پینا ہے، بھاویں چھوٹا جہا ہوئے، نہ قبول کرے تے حد دا بھی مل نہیں پینا۔ جے رب قبول کر لوے تے رستے دنوں بندہ کنڈیاں والی کہانی سیڑ تے کر دے، اللہ قبول کر کے جنت دا داخلہ عطا کر دے۔ اس واسطے دعا کریا کر اللہ اسی جڑیاں نیکیاں کرنے ہوں اللہ ساڈیاں نیکیاں قبول کر لے۔ اللہ سانو اپنیاں نمازاں تے مان کوئی نہیں، اللہ سانو اپنیاں تلاوتاں تے عبادتاں تے مان کوئی نہیں۔ اللہ حج دی توفیق دے تے حج تے مان نہ کریا کر، اللہ عمریاں دی توفیق دے تے عمریاں تے مان نہ کریا کر۔ 10 لاکھ دا قربانی دا جانور لے آئے، اس جانور تے مان نہیں کرنا بلکہ اللہ کو دعاواں کرنیاں نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ ساڈے عمل نو قبول کر لے۔ اس قدر اخلاق نال اللہ دے خلیل نے بیت اللہ دیاں بنیاداں چکیاں نے، اللہ نے منظر قرآن پاک میں تا بڑا دیتا، فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تقبل منا انک انت السمیع العلیم۔ فرمایا میری ابراہیم تے اسماعیل بیت اللہ دی تعمیر کردے جاندے سن تے کہندے جاندے سن اللہ ساڈے اس عمل نو قبول کر لے۔ حضرت ابراہیم پھر آئے، حضرت اسماعیل دی شادی ہو گئی ہے، دروازے تے دستک دیتی ہے تے پتہ چلیا حضرت اسماعیل گھر کوئی نہیں۔ فرمان لگے بیٹا اسماعیل کتھے نے؟ تے بیوی کہن لگی بابا جی اسماعیل تے شکار واسطے گئے نے۔ حضرت ابراہیم فرماندے نے بیٹا دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا ہے، تہاڈا گزر بسر کیویں ہوندا پیا ہے؟ تے بی بی نا شکری سی کہن لگی بڑے تنگی دے دن نے، بڑے مشکل دن گزردے پے نے، رب دے خلیل میں بات چنگی نہیں لگی۔ فرمان لگے بیٹا اسماعیل آن تے انہاں نوں میرا سلام کہنا تے پیغام دینا، اسماعیل تیرے گھر دی دہلیز ٹھیک نہیں اینو تبدیل کر دے۔ حضرت اسماعیل علیہ السلام تک پیغام پہنچا دینا۔ اب ابراہیم پیغمبر واپس آ گئے نے، حضرت اسماعیل گھر آئے نا، حدیث پاک دے اندر آندے حضرت اسماعیل نے محسوس کیتا کہ میرے بعد ساڈے گھر دے اندر کوئی آیا سی تے یاد ہے خطیب ایشیا وکیل صحابہ فرمایا کردے سن حضرت اسماعیل آئے تے آ کے کہندے نے اے تے خوشبو میرے ابو دی چاپ دی حضرت تانگ گئے سی ملنے دی باپ دی، گھر آندے تے پوچھ دے کہندے ہستی کوئی آئی ہے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے، پر آمدی اس نو جس دے دل دی صفائی ہے، بہشت بریندا بوٹا اماں دا نام جے، دنیا دے اندر لوگو ٹھنڈی چھان جے، اینا توہاں دی خدمت اینا توہاں دی خدمت دو جگ دی بھلائی ہے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بڑھائی ہے۔ حضرت اسماعیل آئے تے بیوی نو کہندے نے کوئی آیا سی، بیوی بول کر کے کہندی ہے داڑھی
گناتی رنگی ابراہیم نام سی شوق و پیاروں تنو دیندے سلام سی داڑھی گناتی رنگی ابراہیم نام سی پیاروں تے شوق و تنو کہندے سلام سی ونگی چوکاٹ کوئی گل سمجھائیے ماپیاں کی خوشبو اللہ وکری بڑھائیے حضرت اسماعیل فرماتے نے جانی بد نصیبیں ہوتے باپ ہمارے سی اگ وچ چھلانگ لائی رب دے پیارے سی اگ وچ چھلانگ لائی رب دے پیارے سی میری گردن تے چھری اوتے حکموں چلائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بڑھائیے حضرت اسماعیل علیہ السلام فرماندے نے میرے والد کرامی مینوں پیغام دے گئے نے تو نہ شکریاں کیتیاں نے تے میرے گھر دے اندر ہن تو رہ سکدی اتھے ایک سبق جے کہ اولاد دے گھر دے اندر کوئی ماحول خراب ہوندا ہے نا جتھے غلطی نظر آئے تے باپ دا حق ہے اس غلطی دی اصلاح کرے اتھے آج نوجوان ودا کی بابا میرے ہن بچے ہو گئے نے میں بڑے گھر بار والا تو میرے گھر وچ عمل دخل نہ دیا کر شرم نہیں آندی جس باپ نے تینوں پال کے سنبھال کے جوان کر کے اس مقام تے پہنچایا تے اج جو باپ تیرے گھر دی اصلاح کرنا چاہتا ہے تو کہنا ہے ابا میرا گھر نہ خراب کر اور جڑا باپ تیرے پیڑ کے اندر ایک غلط لقمہ نہیں جان دیندا وہ تیرا گھر خراب کرنا چاہتا ہے شرم کریا کر ابو نو انج دیاں گلاں نہیں کری دیاں اج تو باپ نو ایک گل کرنا اللہ دی قسم کل تیرا پتر اٹھ کے تینوں چھتر مارے کل تیرا پتر اٹھ کے تینوں تکے مارے گا تو گھوریاں پانا تیرا بیٹا تیرے سامنے کھڑا ہو کے تینوں لپڑا مارے گا کیونکہ جیسا کرو گے ویسا کرو گے اللہ کو حضرت ابراہیم دی گل حضرت اسماعیل نے منی بیوی نو طلاق دے دی اور نکاح کیتا حضرت ابراہیم پھر آئے اتفاقاً پھر حضرت اسماعیل نال ملاقات نہ ہوئی حضرت ابراہیم علیہ السلام فرمانے کے بیٹا کتھے نے اسماعیل شکار واسطے بابا جی آجو تانوں کو کھلائیے پلائیے تہاڈی کو خدمت کریے بیٹا میں کھانا پینا کچھ نہیں بس یہ دسو تہاڈا گزارا کیویں ہوندا پیا ابو جی کی پوچھدے ہو بابا جی کی پوچھدے ہو اللہ دیاں رحمتاں نے رب دیاں کرم نوازیاں نے اللہ دا بڑا احسان ہے لوگ اناج کھاندے نے تے اسی روزانہ ہی گوشت کھانے ہاں رب دے پیغمبر دا سینہ ٹھنڈا ہو گیا اللہ میرے بیٹے دے گھر دے اندر ایڈی شکر گزار عورت اللہ دی قسم جدو باپ دا کلیجہ ٹھنڈا ہوندا نا باپ دے دلوں دعا نکلے باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے حدیث پاک دے الفاظ نے حضرت ابراہیم فرماندے نے اللہم بارک لہم فی اللحم والماء یہ اللہ تواڈے کھانے دے اندر بھی گوشت دے اندر بھی برکت پائے تے تواڈے پانی دے اندر بھی برکت پائے ایک باپ دیاں دعاواں لگیاں نے جاؤ مکے چلے جو اللہ دی قسم مکیوں نہ پانی مکدا ہے نہ گوشت مکدا ہے اے جڑے جوان کہندے نا ساڈی دکان نہیں چلدی ساڈا گھر نہیں بندا اپنے ابو دے کندھے دبایا کر خدمت کریا کر تیرا باپ تینوں راضی ہو کے دعا دے گا اللہ دی قسم تیری دکان بھی چل جائے گی تیرا مکان بھی بن جائے گا اپنے باپ کو راضی رکھیا کر اچھا گل مک گئی تقریر ختم ہوگی میری پوری تقریر دا نچوڑے کے منٹ دے اندر حضرت ابراہیم نے تربیت کیتی ہے جتھے جتھے جیڑی چیز ضرورت سی تربیت کیتی اج اللہ دی طرف حکم ہے میرے خلیل انج کر اپنے بیٹے نو او دی گردن تے چھری چلا دے رب دے خلیل آئے کہن گے پترا میں خواب ویکھیا فانظر ماذا ترا تیرا کی خیال ہے میں تینوں اللہ دے راستے ذبح کرنا چاہنا اللہ اکبر
واللہ اے ویکھیا جے تربیت دا اثر با حیثیت باپ جدو بندہ اپنی ذمہ داریاں نبھاندا ہے نا پھر بندہ اپنی اولاد کو جان بھی منگے تے اولاد نہ کر دی حضرت اسماعیل کو حضرت ابراہیم نے جان منگی ہے ایتھے پانی دا گلاس منگی ہے تے نہیں پیندے لیکن اللہ دے پیغمبر نے پتر کو جان منگی ہے تے فرمان لگے یا ابت فعل ما تؤمر او جڑے اج تو کئی سال پہلے نا حضرت ابراہیم نے اپنے باپ مشرک نو جملے بولے سن ادب والے یا اباتی یا اباتی یا اباتی نبی ہو کے بھی اپنے باپ دا احترام کر رہے سن تے اج پتر سامنے کھڑا ہے انہیں کوریاں نہیں پائیاں اپنے باپ نو چڑکا نہیں ماریاں بلکہ اوہی ادب والے جملے یا اباتی ابو جی جو تانوں حکم ملے ہے کر گزرو مینوں انشاءاللہ صبر کرنے والے وچوں پاؤ گے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی کس نے سکھلائے اسماعیل کو آداب فرزندی آئیے ایک قربانی دے دن اور قربانی ساڈے واسطے یہ پیغام لے کے آندی ہے حضرت ابراہیم دی جویں سنت قربانی کر رہی ہے اویں حضرت ابراہیم دی سیرت نو اپنا کے اپنی اولاد دی تربیت بھی کر لیے بڑی معذرت نال اس وقت ساڈے معاشرے دے اندر تباہی ہے بربادی ہے بالخصوص سوشل میڈیا نے نوجوان نسل نو تباہ کر دیتا ہے برباد کر دیتا ہے اللہ دی قسمیں چنگے پلے غیرت مند خاندان انہاں دی عزتاں چوکا چوراہاں دے اندر نیلام ہو گئیاں نے او دی وجہ ہوئی ہے اسی اپنی اولاد دی تربیت نہیں کر سکے اپنی اولاد نو او سبق اور درس او تربیت نہیں دے سکے جڑی قرآن و حدیث دے اصولات دے مطابق سی اللہ رب العالمین سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے